اللہ الرحمن الرحیم۔ توں پہلے محفل پاک دے اندر جتنے علماء کرام نیں، اگر پسند فرماؤ تے مسند تہاڈی اے، لیکن لوگاں ملی اے، اوتھے آ جاؤ۔ سادات کرام، کوئی مینوں پتہ چلیا اے کہ مختلف جگہ توں سادات تشریف لیاؤندے نیں، اسی انہاں دے وی غلام آں۔ اور ایہہ منبر تہاڈے نانے دی مسند، انہاں دی عطا سمجھ کے ہے۔ اچے بیٹھے آں، اس نوں تسی معاف کرنا اے۔ علماء کچھ مینوں نظر آ رہے نیں، اگر پسند فرماؤ تے ایتھے آ جاؤ۔ ایہہ پنڈ والے ساڈے کچھ اتے بیٹھے نیں، اوہ فیر اتر جان گے، تسی اس توں پریشان۔ لیکن جتھے اگر کوئی پسند فرماندا اے تے فیر اوہدی مرضی۔ سب توں پہلے سارے سنگی اک دفعہ سورہ فاتحہ، سورہ اخلاص، قل ہو اللہ، درود پاک پڑھ کے شہدائے کربلا، اسیران کربلا دی ارواح نوں اپنا اپنا ہدیہ پیش کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و اصحابہ اجمعین۔ اللہم صل علی محمد و آلہ وسلم۔ میرے مالکا، جو کلام پاک پڑھی، اس دا ثواب آقا علیہ الصلوٰۃ والسلام دے توسل نال تمام شہداء، بالخصوص شہدائے کربلا، اسیران کربلا دی پاک روحاں نوں پیش کرنے آں، قبول فرما لے۔ میرے مالک، میرے ہر ہر سنگی دی، جیہڑا محفل دے اندر شامل اے، سب دی ایہہ ہدیہ انہاں دی بارگاہ چ قبول فرما۔ میرے مالک، ساڈی حاضری اوتھے درج فرما، سانوں آل محمد دا سچا پیار عطا فرما۔ میرے مالک، جیہڑے جیہڑے دوست تشریف لیائے نیں، قدم قدم تے برکتاں عطا فرما۔ محفل سجان والیاں تے اپنا خصوصی کرم فرما۔ صلی اللہ علی حبیبہ محمد۔ درود پاک، اللہم صل علی سیدنا مولانا۔ الحمد لله، الحمد لله الذي خلق كل شيء ثم هدى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا ومولانا محمد المصطفى وعلى آله وعلى آله وعلى آله بدور الدجى وأصحابه نجوم الهدى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا بك يا حبيب الله. شہسوارِ کربلا کی، شہسواری کو سلام۔ شہسوارِ کربلا کی شہسواری کو۔ بھائی جان، جیہڑا سلام اے نا، ایہدے دو طریقے نیں، اک زبان نال وی ہوندا اے اور دوسرا ہتھ دے اشارے نال وی گزردیاں سلام ہوندا اے۔ کتھے گیا ساؤنڈ والا؟ عجیب بندہ اے۔ اچھا جی، تسی میرے نال مل کے اس صلاۃ والسلام دا، ایہی ساڈا نظریہ اے۔ شہسوارِ کربلا کی، شہسواری نیزے پہ قرآن پڑھنے والے قاری۔ کمال نیں اوہ بندے جیہڑے پڑھ وی رہے نیں، ہتھ دا اشارہ وی اے۔ شہسوارِ کربلا کی شہسواری کو۔ ایہہ سلام دی آواز مجمعے دی آؤنی اے، میں نہیں کہنا۔ شہسوارِ کربلا کی شہسواری، سلام۔ نیزے پہ قرآن پڑھنے والے قاری، گھر کا گھر سب لٹ گیا لیکن نظر اٹھی نہیں، سیدہ زینب تمہاری پردہ داری۔ میں کوئی لمے چوڑے جملیاں دے اندر کربلا جان دا عادی نہیں۔ کربلا احساس دا ناں اے۔ جس اک جملے تر جانا اے کربلا دی زیارت نوں، اوہ وی جا سکدا اے۔ اج میرے ملک و ملت دی اوہ بیٹی جیہڑی پردہ دار اے، اللہ سب نوں نصیب کرے، برقع پوش اے، گلی دے اندر بچہ گر جائے، اوہنوں پردے دا خیال نہیں رہندا، جلدی نال جا کے بچہ اٹھا لیندی اے۔ لیکن جنہوں میں سلام پیا کرنا واں، اوہ اکھاں دے سامنے عون و محمد اکبر و قاسم تے اپنے بھائی، چھ بھائی، بعض روایات نیں نو بھائی قربان کر دتے نیں۔ تے پھر سلام تے بندا اے، گھر کا گھر سب لٹ گیا لیکن نظر اٹھی نہیں، سیدہ زینب تمہاری پردہ داری۔ عرش کا دل ہل گیا، آسماں تھرا اٹھا۔ عرش کا دل ہل گیا، آسماں تھرا اٹھا۔ اصغرِ معصوم تیری بے قراری کو، اصغرِ معصوم تیری بے قراری۔ مسکراتے تیغ پر روشن کیے رنگیں چراغ، اکبر و قاسم تمہاری جاں نثاری۔ نہیں بھئی، جیہڑا سلام پیا پڑھدا اے، جیہڑا نہیں پڑھدا، مینوں نظر نہیں آ رہیا۔ جیہڑا پڑھدا اے، اوہ ہتھ نال وی سلام کرے، مینوں پتہ لگے آلِ محمد دے نوکر بیٹھے نیں۔ اکبر و قاسم تمہاری جاں نثاری، شہسوارِ کربلا کی شاہ سواری۔ اللہ کریم جل جلالہ دی بے شمار حمد و ثنا، آقائے نامدار، حبیب پروردگار، حامی بے کساں، سید سروراں جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات عالی صفات اور آپ دے آل و اصحاب تے بے شمار درود و سلام پیش کرنے توں بعد، معزز و محترم سادات کرام، علماء کرام، بالخصوص میرے والد گرامی، میرے استاد محترم حضرت علامہ مولانا احسان احمد جلالی سٹیج تے جلوہ گر نیں، دیگر جتنے بھی نعت خوانان شیریں لسان اور اللہ دے دین نال، ساڈے نال پیار کرن والے لوگ تشریف لائے ہو، سب توں پہلے میں تہانوں خوش آمدید کہندا۔ اور یقین کرو، اک دلی جذبات ہوندے نیں، اوہ ایہہ نیں کہ میرا وس لگے تے تہاڈے پیراں دے اندر تلیاں بندہ بچھا دے، کیونکہ ایہہ مشن ہی اتنا عظیم ہے۔ اور کوئی بندہ اس نوں دنیا داری دی طرف نہ لے کے جائے۔ ایہہ ساڈا جذبہ ہے۔ اور میں اپنیاں دعاواں وچ یاد رکھنا، اور ہن تہاڈی سامنے دعا کر کے آمین تہاڈی شامل کراں گا۔ میرے پنڈ دے اوہ نوجوان جنہاں نے دن رات محنت کر کے اتنا خوبصورت انتظام کیتا، میری دعا ہے میرا مالک انہاں نوں دارین دیاں سعادتاں عطا فرمائے۔ ایہہ جیہڑے مہمان آئے ہو، ایہہ ضرور آکھیا جے، کیونکہ میں تے باہلا ہووے تے انہاں نوں دسنا یا اتھے بیان کر دینا، اور میں چاہواں وی تے اینا کلا بندہ تے نہیں کم کر سکدا۔ انہاں دی، اور میں کل آیا تو کچھ ساڈے سنگی دھپ دے وچ، بالکل دوپہر دا وقت ہے، تے اوہ محفل دے کم وچ مصروف، کوئی ادھے جا رہیا ہے، کوئی ادھے۔ میں ویکھ کے دلی دعا دتی ہے، میرے مالکا، ایہہ کڈے چنگے بندے نیں جیہڑے تیرے پیارے نبی دی آل نال ایڈا پیار کردے نیں، دین نال ایڈا پیار کردے نیں کہ دن رات اک کر کے انہاں نے کم کیتا ہے۔ اور ایہہ حضور فرماندے نیں، "من لم یشکر الناس لم یشکر اللہ"، جیہڑا بندہ لوگاں دا شکریہ نہیں ادا کردا نا، اوہ اللہ دا وی شکر گزار نہیں ہوندا۔ ایہہ انہاں دا کمال ہے، ایہہ انہاں دی شان ہے، اور انہاں دا دل ایہہ کردا ہے اچھے توں اچھا انتظام ہووے۔ اتنے پنکھے، اتنا خوبصورت ماحول، ایہہ اللہ تبارک و تعالیٰ انہاں نوں مزید ترقیاں دیوے۔ آکھو آمین۔ جیہڑے سنگی آئے ہو، کچھ لوگ باہر توں میرے نال پیار کردے نیں، مختلف شہراں توں، انہاں نے اظہار کیتا اپنی اپنی محبت دا۔ کچھ لوگاں نے اپنے حصے دے طور تے جمع کرایا کچھ فنڈ۔ تو میرے دوستو، گل ایہہ بھئی دعا ہی دینی ہے تے اپنا دل راضی کرنا ہے۔ میں تہانوں دسنا، جو کچھ مینوں لبھا ہے، اوہ مصطفیٰ دا صدقہ، آل رسول توں ہی لبھا ہے۔ ایہہ اتھے تسی منڈا میرا ویہندے پئے ہونے ہو، نعرے ماردا رہیا تے مائیک اس پھدیا ہے، میں اوہنوں نہیں روکیا، کیونکہ اوہدا نام میں محمد حسین رکھیا اور اوہدے پیدا ہون توں پہلے ہی میں سوچیا سی کہ مینوں اللہ بیٹا دتا، حضور دا وی ناں رکھنا ہے، آقا حسین دا وی رکھنا ہے، کیونکہ جے میرا دل چیرو گے تے دل دے اک پاسے امام حسن دا ناں ہوئے گا، اک پاسے امام حسین دا ناں ہوئے گا۔ ایہہ جذبات ہور لفظاں چ بیان نہیں ہو سکدے، لیکن میں لمبی گفتگو نہیں کراں گا۔ آئیے اپنے موضوع دی طرف۔ حضرات گرامی قدر، انہاں نوں دعاواں میں اونج وی دینا، تسی وی دیویا جے۔ لیکن گل ایہہ وے کہ ایہہ محفل کرن دی ضرورت کیوں ہے؟ ایہہ ضرورت اس توں ہے کہ اسی اپنے عقیدے تے ایمان دا اظہار کرنے آں، لوگو، اسی آل محمد دے نوکر آں، امام حسین دے خادم آں۔ اور ایہہ ضروری ہے، وقت دی ضرورت ہے۔ کیوں کہ اج کل بندے بے لگام نیں، بندے بے لگام نیں۔ انٹرنیٹ کھولو گے، بچے، خصوصی نوجوان اس تھوڑی جہی گفتگو نوں سماعت کرن۔ جیہڑا بندہ اٹھدا ہے، اوہ آہدا جی میں صرف مسلمان ہاں، میرا کسے گروہ دے نال تعلق نہیں۔ آہندے نا بندے، فیشن بندا جا رہیا ہے۔ جس بندے نوں کوئی دین دا پتہ نہیں، اور میں بڑے بڑے دنیا دار ڈگری داراں نوں دیکھیا ہے، اور الحمدللہ رب العالمین PhD doctor Arabic دے اندر اسلامیات دے سامنے، انہاں دے سامنے اساں نے گفتگو کیتی ہے، بلکہ ماسٹر ٹرینر دے طور تے ترجمۃ القرآن اس تے خدمات دے رہے ہاں۔ سچی گل تے ایہہ وے کہ لوگاں نوں دین دے بارے سالڈ نالج کوئی نہیں، پختہ نالج کوئی نہیں۔ جیہڑا بندہ اٹھدا آہندا ہے، میرا فیشن ہے جی، میرا کسے نال تعلق نہیں، میں صرف مسلمان ہاں۔ ایہہ یاد کر کے لے جاؤ، اسی صرف مسلمان نہیں، اسی حسینی مسلمان ہاں۔ اسی صرف مسلمان۔ یار، تہاڈا جذبہ ایہی دسے گا کہ میں کی بیان کرنا ہے۔ مینوں ایہہ نہیں پتا میں کی بیان کرنا ہے۔ تہاڈا جذبہ، جیویں دی تسی تقریر سنی، بیان کراں گا۔ اسی آہنے آں اسی نرے مسلمان، بلکہ اسی حسینی مسلمان ہاں۔ اور اگر اسی اپنے عقیدے دا اعلان کریے اور کردے رہنے آں، الحمدللہ علیٰ ذلک، یہ دل بھی۔ میں تے نہیں دسیا، حسینی آپے بولے گا، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی۔ واہ، کمال دے جملے تہاڈی زبان تے آئے نیں، ہن آواز آئی ہے، اتنی سپیکر دی آواز نہیں جتنی تہاڈی پہنچی ہے۔ یہ دل بھی ہے، یہ جاں بھی ہے، الحمد کہ اپنا تو ایماں بھی۔ 118 ہے۔ میرا پاک مالک فرماندا، یا ایھا الذین آمنوا، اے جنہاں نوں اللہ نے ایمان دی دولت دتی ہے، کی کرو؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، تقویٰ اختیار کرو، پرہیزگاری اختیار کرو، اللہ رب العالمین دے فرمانبردار بن جاؤ، نیکی کرو، نیک کم کرو، نیک کماں دی دعوت دیو۔ تے یا اللہ بس، ایہہ تے اوہی جملہ ہے نا جی، جیہڑا نواں فیشن بن گیا جی، چنگے کم کرو تے بس کسے دے نال رہن دی لوڑ نہیں۔ فرمایا، ایمان والیو، تقویٰ اختیار کرو۔ یا اللہ بس؟ فرمایا نہیں، وکونوا مع الصادقین، تے سچیاں دے، فرمایا سچیاں دے۔ قرآن پیا دسدا ہے، کوئی ایویں گل نہیں پیا کردا۔ قرآن دسدا ہے کہ کلے کلے مسلمان بنن دی اسلام اجازت نہیں دتی۔ فرمایا سچیاں دے نال ہو جاؤ۔ ایہدا مطلب کی ہے؟ اللہ پیا دسدا ہے کہ پہلے سچیاں نوں تلاش کر، دنیا وچ اہل حق، اہل سچ شامل نیں اور موجود نیں۔ کجھ بندے آہندے نیں جی، ساڈا کسے نال وی نہیں، بس اسی ایویں ہی مسلمان ہاں۔ ساڈا بھائی، تہاڈا پہلے کون، کیہندے تسی طریقے تے چل رہے ہو؟ نہیں، ساڈا کوئی طریقہ نہیں۔ اور جتھے کوئی بندہ نویں گل کرے، اوہنوں پچھو، حضرت، اس توں پہلی صدی، اس توں پہلی صدی، اک اک عالم دین، اک اک اللہ دا ولی وکھا دے، اسی تیرے عقیدے نوں سچا من جاواں۔ اور میں بڑی ذمہ داری دے نال کہہ رہیا ہاں، اور الحمدللہ رب العالمین میں اس تے ریسرچ کیتی ہے کہ تسی کسے وی نویں فتنے توں پچھو گے کہ اک اک عالم دین، اک اک اللہ دا ولی ہر صدی وچ وکھا، کوئی نہیں وکھا سکے گا۔ لیکن اہل سنت و جماعت، یا رسول اللہ کہن والے، اولیاء دے غلام، غوث پاک تے داتا علی ہجویری دے خادماں توں پچھو گے تے اک اک نہیں، پوری پوری جماعت اللہ دے ولیاں دی وکھا دیوے گا۔ اللہ آہدا کلے مسلمان نہیں بننا۔ اور یاد رکھو، میرے مصطفیٰ کریم، سب پڑھو، صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے مصطفیٰ فرماندے نیں، لا یجمع اللہ امتی او قال امۃ محمد علی ضلالہ۔ حضور فرماندے نیں، ایہہ جیہڑے بدبخت لوگ علماء نوں، پہلے لوگاں نوں شک دی نظر نال دیکھدے نیں، حضور فرمایا، اللہ میری امت تے کرم کیتا ہے، گمراہی تے کدی جمع ہی نہیں ہو سکدی۔ بلکہ اگر اللہ دا قرآن پڑھاں، سورہ الاعراف، آیت نمبر 181، میرا رب فرماندا، وممن خلقنا امۃ یہدون بالحق، یہدون بالحق وبہ یعدلون۔ فرمایا اللہ نے کہ اللہ نے پوری جماعت ہر دور وچ اور مصطفیٰ دی امت وچ ہر روز اینی رکھی ہوئی ہے کہ جیہڑے حق دی طرف ہدایت وی دیندے نیں تے عدل و انصاف نال گل کردے۔ ہن جے کسے بندے نوں شک ہووے کہ میں کیہڑے پاسے جاواں، اوہنوں نواں بنان دی فرقہ ضرورت نہیں، صرف مسلمان ہون دی ضرورت نہیں، بلکہ اوہنوں چاہیدا ہے اوہ انہاں بندیاں نوں تلاش کرے جیہڑے اہل حق نیں۔ اور تسی ویکھو گے نویں بدبخت جیہڑے نیں، اوہ پڑھدے نیں، "واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا"، اللہ دی رسی نوں پکڑو، فرقہ نہ بناؤ۔ تے اوہ لوکاں نوں آہندے نیں، "تسی فرقے ہو۔" میں آکھیا، "جی تہاڈے کول اللہ دی رسی کیہڑی ہے؟" کوئی انہاں نوں پتہ نہیں۔ لیکن الحمدللہ ایہدے تے ہور بڑے دلائل نیں، لیکن میرا ایہہ موضوع نہیں۔ صرف تہانوں ایہہ گل یاد کرانا مقصد ہے کہ لوگو، صرف مسلمان بننے دی ضرورت نہیں، بلکہ حسینی مسلمان بننے دی ضرورت ہے۔ حسینی مسلمان، کیونکہ آقا حسین ایسے نیں، جیویں علامہ صاحب نے بیان کیتا ہے نا، مصطفیٰ کریم نوں ایڈا پیارا کہ حدیث پاک ہے جیہڑی انہاں پڑھی کہ "الحسین منی وانا من حسین، احب اللہ من احب حسینا، الحسین حسین سبط من الاسباط۔" آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے امام عالی مقام دی شان بیان کیتی اور اوہدے وچ حسین حسین کہہ کے حضور نے دس دتا کہ لوگو، سچا اوہی مسلمان ہے جیہڑا میرے حسین دے نال ہوئے گا۔ اور حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ، آپ دا ایہہ فتویٰ ہے، کشف المحجوب، حضرت امام حسین پاک دا باب بدھا ہے، اوہدے چ آپ نے گل کیتی کہ جیہدا مفہوم ایہہ وے کہ جدوں تک حق غالب رہیا ہے، حضرت امام پاک حق دے فرمانبردار رہے نیں، لیکن جدوں باطل آیا، جدوں وی باطل آیا کہ امام شمشیر او برکشید، میرے امام نے اپنی تلوار کربلا دے میدان اندر بے نیام کر دتی۔ کونوا مع الصادقین۔ ایہہ امام حسین، جدوں تک خلفائے اربعہ، حضرت امام حسن پاک، اس توں بعد آقا علیہ الصلوٰۃ والسلام دے معروف صحابی حضرت امیر معاویہ رضی اللہ عنہ، آپ دا دور خلافت رہیا ہے تے حضرت امام پاک نے جنگ نہیں کیتی، بلکہ اودوں ہدیے آندے نیں تے آپ قبول فرماندے۔ شاید مجمع دے اندر کسے بندے نوں دل آزاری ہوئے، میں دل آزاری نہیں پیا کردا، ایہہ دسدا پیاں کہ آپ انہاں دے نال رہے نیں، کیونکہ حضرت علی اکبر دی اگر والدہ نوں دیکھو گے نا تے اوہ حضرت امیر معاویہ دی سکی بھانجی ہے، اور نکاح وی امام حسین نال اودوں ہویا ہے جدوں آپ تخت دے اُتے جلوہ افروز سن، آپ دی حکومت سی۔ اور میں اج کھلے دل نال اعلان کر رہیا، کوئی بندہ، کوئی بچہ، مسئلہ جیہڑا ہووے میتھوں پچھ لیا کر۔ انشاءاللہ اوہ گل دساں گے جیہڑی صحیح آندی ہوئی، نہ آندی ہوئی تے نہیں دسدے۔ اور میں اس بات دا قائل ہاں کہ امام پاک صرف ذکر دی حد تک نہیں، بلکہ امام the mission نہ ہووے تے بندہ کامیاب نہیں ہوندا۔ اور میں الحمدللہ اپنے سنگیاں نوں وی دسیا ہے کہ آئندہ ہر اتوار، ہر اوہ اتوار جیہڑی انگریزی مہینے دی دوجی آندی ہے، دوسری اتوار نوں میں عصر توں مغرب لوکاں نوں ٹر کے تبلیغ کراں گا، مغرب توں بعد مختصر درس قرآن دیواں گا، اوہ جیہڑے تہاڈے سوال ہون انہاں دا جواب دیواں۔ ایہہ جیہڑے بندے پرانے ہو نا، ایہہ سن لو، مڑ پیار دی گل ہے۔ میرے کجھ پنڈ دے بندے آہندے نیں، "جی سانوں چھڈ گئے نیں صدیقی صاحب۔" نہیں، نہیں، تہانوں چھڈ کے میں جانا کدے؟ تہانوں تے میں چھڈ ہی نہیں سکدا، کیونکہ ایتھوں دا تے میں جم پل آں تے تسی تے میرے پیارے ہو۔ تے چھڈن دے دوواں بندیاں پھدیا ہووے نا اک دوجے نوں، اک چھڈ وی دیوے، دوجا پھدی رکھے تے اس جانا کدے؟ میں تے کلا، میں کینوں کینوں چھڈساں؟ تسی ساریاں مینوں پھدیا ہویا تے میں جانا کدے؟ صرف تہاڈے پیار دی ضرورت ہے تے اسی تہاڈے وی خادم ہاں۔ ایہہ انشاءاللہ اگلے اتوار توں ہی اسی شروع کراں گے۔ تو عرض میں کر رہیا سی کہ امام عالی مقام سرکار حسینی نیں، اسی انہاں دے مشن تے، حسین پاک دے مشن تے چلاں گے تاں کامیابی ہے۔ تے جے امام حسین نال پیار نہ کیتا، انہاں دے مشن نال پیار نہ کیتا، تے کعبۃ اللہ دے وچ کھلو کے، حج پڑھ کے، احرام اُتے بنھ کے وی عبادت کرے گا، سجدہ کرے گا، تے امام حسین نال سچا پیار نہیں تے سجدہ قبول۔ نبی کا نور نظر، زہرا کا چین راضی ہو، لازمی ہے کہ شہ مشرقین راضی ہو۔ مصطفیٰ نے بتا دیا طویل سجدے میں، ارے سجدہ اس کا ہے جس سے حسین راضی ہو، جس سے۔ حسین راضی ہو۔ حضرات گرامی قدر، اور میں بطور سنی اہل سنت و جماعت دا ادنیٰ خادم ہون دی حیثیت دے نال کہہ رہیا کہ لوگو، اس دنیا دے اندر جے کوئی حسینی ہے نا، مشن دے اعتبار نال، عقیدے دے اعتبار نال، تے او اہل سنت و جماعت، یا رسول اللہ کہن والے امام احمد رضا خان دے خادم نیں۔ ایہہ کجھ بندیاں دی گل سمجھ نہیں آئی تے سمجھا دینے۔ جے مسئلے کسے دی سمجھ نہ آوے، بعد وچ پچھ لیا جے۔ حضرات گرامی قدر، کربلا دے میدان چ امام عالی مقام شہید ہوئے، آپ دے بھائی حضرت عباس شہید ہوئے، حضرت عثمان شہید ہوئے، حضرت علی دے بیٹے نیں۔ کوئی تاریخ پڑھ لو، حضرت ابو بکر بن علی، مولا علی دے بیٹے ابو بکر وی شہید ہوئے۔ عمر بن علی، حضرت عمر بن علی وی شہید ہوئے نیں۔ حضرت امام حسن دے بیٹے ابو بکر تے عمر شہید ہوئے نیں۔ شہادت کجھ لوگ تے بیان ہی نہیں کردے، کجھ کردے نیں لیکن بائی پاس توں لنگھ جاندے نیں۔ لیکن الحمدللہ، ذرا گل نوں تولنا، میں ایتھے کوئی ہوا چ گل نہیں کر رہیا، کوئی فصلاں تے گوبھی اگے بہہ کے گل نہیں پیا کردا۔ میرے سامنے بڑے بڑے تعلیم یافتہ لوگ بیٹھے نیں، پروفیسرز بیٹھے نیں، میرے پنڈ دے لوگ بیٹھے نیں، ڈیرے دار پگ بنھ بندے بیٹھے نیں۔ بھائی، کدی گل سوچو وی نا، نرا انج انج لنگھ جانا بئی ساریاں دا ساجھا، ایہہ حسین the mission ہی نہیں ہے۔ حسین پاک کربلا دے وچ ساریاں قربانیاں کیوں دتیاں؟ ساریاں نوں راضی نہیں، صرف اللہ تے رسول نوں راضی۔ تے ہن حسینی ہوویں گا تے اللہ رسول راضی ہوئے گا۔ میرے امام پاک دے بھائی شہید ہوئے نیں، وچ ابو بکر بن علی نہ ہووے، میری گردن اڑا دے، وچ عمر بن علی نہ ہووے، میری گردن اڑا دے، لیکن جے عثمان بن علی وی ہن، جے ایہہ ساریاں ہستیاں حسین نے قربان کیتیاں، قافلے چ انہاں نوں نال لے گئے نیں، تے پتہ ایہہ چل گیا کہ ہن مجمع تے ہن قافلہ اوہی صحیح ہے جیہدے چ ابو بکر وی ہووے، عمر وی ہووے، عثمان وی ہووے تے مولا علی وی ہووے۔ حضرات گرامی قدر، لوگاں سمجھیا کہ شاید آل محمد دا ذکر کر کے اپنی مرضی نال حسینی ہو جاواں گے۔ میں آکھیا، نا، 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 امام عالی مقام نے تے حق تے باطل دی تفریق ہی انج کر دتی ہے۔ جے کسے عقیدہ لینا ہووے تے کربلا وچوں لے لو، کسے عمل سکھنا ہے تے کربلا وچوں لے لو۔ تائیں تے میرا ایہہ عقیدہ ہی ہے، دل بھی، ایندی آواز اچی کرو، یہ جاں بھی۔ ٹھنڈے پے گئے ہو، ٹھنڈے پے گئے ہو کربلا والے۔ 3 دن دے ترہائے رہ کے اللہ دے دین دی خدمت کیتی ہے۔ حسین the mission ہے دین دی خدمت کرنا، مسجد دی خدمت کرنا، اللہ دا دین جتھے پڑھیا جا رہیا ہے، مدرسہ دی خدمت کرنا، لیکن جتھے حق باطل دا معاملہ ہووے، حق دی طرف آؤنا، حق دی دعوت دینا، تے ایہی پکا کے مشن لے جاؤ۔ یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی۔ اینڈ تے جیہڑے بندے بیٹھے ہوئے نیں، انہاں دا عقیدہ اظہار نہیں ہو رہیا۔ الحمد کہ اپنا تو ایماں بھی۔ رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے، رونق ہے مساجد میں شبیر کے صدقے میں، منبر بھی ہے، منبر بھی حسینی ہے، آذاں بھی۔ ہاں، کربلا دا میدان ہے۔ میرے امام دے جیہڑے نال گئے نیں سنگی، حضرات گرامی، کربلا توں پہلے وی جدوں مدینہ پاک توں روانگی ہوئی ہے تے میرے امام نے محمد بن حنفیہ، ایہہ وی مولا علی دے بیٹے نیں، لیکن انہاں دا ناں لسٹ which نہیں لکھیا، انہاں نوں مدینہ پاک چھوڑیا ہے۔ جنہاں the list بنی ہے، اوہدے چ اکبر وی نیں، عباس وی نیں، قاسم وی نیں، عون و محمد وی نیں، نال ہور غلام صحابہ رسول وی موجود نیں، لیکن اک غلام آپ دا وی ہے، نال بھائی وی لگدا ہے، ابو بکر بن علی ہے، اک عمر بن علی اے، اک عثمان بن علی اے، انہاں دا ناں لکھیا اے۔ حضرات گرامی، اگوں منظر کشی کراں کربلا دی۔ جدوں ایہہ قافلہ ٹردا جاندا اے تے جیہڑی منزل تے رکدے نیں نا، تے راتی اوتھے خیمے لگدے نیں۔ انہاں کول سفر ہوندا سامان دا، سامان سفر دا ہوندا سی تے ٹردے آ تے خیمے لگدے آ۔ جلے شام ہوندی آہی نا، تے میرے امام دے اس قافلے جیہڑا نعرہ گونجدا تے اچی اچی بندے آہندے آ، او گل کی اے؟ جس ویلے خیمے لان دی لوڑ ہوندی سی تے حضرت عباس چونکہ منیجر سن تے آپ آہندے سی، یا ابوبکر۔ بندے نوں سدنا ہووے عربی دے اندر تے حرف ندا یا ہے نا۔ میں بھائی نوں سدنا ہووے یا اخی، بندے دا ناں لینا ہووے تے اوندا ناں لویدا، یا زید، اے زید، یا علی، اے مولا علی۔ تے کوئی دنیا دا عالم اس گل نوں میری نوں ریجیکٹ کرے، علم تے مان نہیں، اللہ دی رحمت تے مان اے، عقیدہ اہل سنت تے مان اے۔ جلے کھانا لگ جاندا اے، خیمے لانے ہوندے نیں، تے حضرت عباس امام عالی مقام دے کول کہہ کے کہندے نیں، یا ابا بکر، یا عمر، یا عثمان، یا حبیب ابن مظاہر، تعال۔ انہاں دا ایہہ نعرہ ہوندا سی، اے ابوبکر، یا عمر، یا عثمان، آ جاؤ، ایتھے خیمہ لاؤ، آؤ، کھانے the time اے، مل کے امام نال کھانا کھاؤ۔ ایویں گل نہیں کیتی بھئی صرف حسینی بن جاؤ، اگاں کوئی فرقہ نہیں بنانا، لیکن نرا وی نہیں رہنا، حسینی مسلمان رہنا اے۔ ابوبکر، عمر، عثمان نوں نال رکھیا، نال کھانا کھوایا، مدینہ پاک رہے تے اوتھے وی رکھیا، کربلا دا میدان، اوتھے وی، کربلا دے میدان وچ وی ابوبکر و عمر ہن وی موجود نیں۔ شہادتاں دے کے دسیا کہ لوگو، صرف حسین حسین آکھو نا، حسین نوں سمجھو وی۔ حسین دسدا اے کہ مدینے ہووے ابوبکر عمر دے نال اے، مکہ ہووے ابوبکر عمر دے نال اے، ہن کربلا وچ موجود اے تاں وی ابوبکر عمر دے۔ حضرت داتا صاحب نے لکھیا اے نا، میں فتویٰ تہانوں دسیا اے۔ اور فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے لوگو، سچ دے نال ہو جاؤ تے سچ دے نال رویا جے۔ اور اس دی تفسیر دے اندر حضرت سعید بن جبیر فرماندے نیں، صادقین توں مراد ابوبکر و عمر نیں۔ جویں حسین انہاں دا ساتھ دتا اے، دیا جے۔ جتھے امام نے جنگ کیتی اے، اوتھے کدی صلح۔ آؤ میرے نال اک واری مل کے عقیدت دا اعلان کرو، میں واقعات شہادت پڑھنا چاہ رہیا ہاں۔ بس پیغام تہاڈے تک پہنچ گیا اے۔ آؤ میرا بھائی، اج دا دن، کل دا دن، پھر وی جدوں کوئی پچھے تیرا کدے نال تعلق اے، توں کیہڑے جماعت دے نال اے، تے آکھیے دل بھی یہ جاں بھی۔ مجمع دے اندر کسے بندے نوں سمجھ نہیں آئی، میں بعد وچ وی دساں گا۔ جدوں دل ہووے مسجد نور تشریف لے آؤ، مسجد غوثی آ جاؤ، میں خادم دین دا ہر وقت دساں گا۔ جے کسے نال گل کروانی ہووے، اوہدے واسطے وی تیار ہاں، لیکن اگر تہانوں کوئی شک ہے تے بعد وچ وی دور کر لیا جے۔ جے یقین کامل ہو گیا ہے کہ اسی اہل سنت حسینی ہاں، حسینی بندہ تاں ہی بندا ہے، جے حسینی نہ بنے تے پھر کامیاب نہیں ہو سکدا۔ تے اپنے اپنے دل جان تے ایمان دی گواہی دے دیو، یہ دل بھی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی۔ ذرا محسوس کریں میرے، جتنا ٹل ہے میں سارا لا دتا ہے، توں وی کنجوسی نہ کر۔ یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں بھی۔ 61 ہجری توں پہلے، 60 ہجری، 28 رجب ہے، میرے امام نے فرمایا تیاری کر لوو۔ جدوں ناں آ گئے نیں، میرے میرے امام اپنے نانا جان دے روضہ پاک تے گئے نیں۔ ہن وی جیہڑا روضہ پاک تے جاندا اے، پہلے آقا پاک نوں سلام، مڑ حضرت ابوبکر نوں، نال حضرت عمر نوں، کیونکہ نال ستے نیں، مصطفیٰ نے کول سوایا ہویا اے۔ میرے امام گئے نیں، جدوں آقا پاک دی قبر انور تے گئے نیں، ہن درد والا محسوس کر سکدا اے، یا کوئی حاجی جیہڑا مدینیوں واپس آیا اے، کہ مدینہ پاک چھڈنا کتنا اوکھا اے۔ میرے امام نے اک دن واسطے نہیں، ہمیشہ واسطے چھوڑن دا ارادہ کیتا اے۔ جدوں گئے نیں تے میرے امام دے جملے نیں، السلام علیک یا جدی۔ بناوٹ دا غم نہ کریا جے، آرٹیفیشل آنسو نہ کڈھیا جے، کیونکہ ایہدا نقصان ہوندا اے۔ جے دل چوں نکلے او غم، کیونکہ اہل سنت نوں او غم ہمیشہ یاد اے، کدی بھلیا نہیں۔ صرف ذکر دی محفل چ آنسو آ جان تے روکیا جے نہ، بڑی سعادت دی بات ہونی اے۔ انج ای محسوس کرو کہ ساڈیاں روحاں میرے امام نوں جاندیاں ویکھ رہیاں نیں اور او درد بھرا سلام اے، السلام علیک یا جدی۔ امام بولے نیں، السلام اے جد امجد، اے میرا منہ چومنے والے، مجھے دوشِ نبوت پر بٹھا کر گھومنے والے، ذرا نظریں اٹھا کے دیکھو کس کا نورِ عین آیا، میرے آقا تیرے در پر تیرا پیارا حسین آیا۔ اوتھے راز نیاز دیاں گلاں نیں، وقت تھوڑا اے، ساری گل کراں تے انج بندی اے۔ ہتھ جوڑ امام نے عرض کیتی، آقا تیرا پیارا حسین ذیشان چلیا، چڑھ کے مہرِ نبوت تے بہن والا، چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ ویکھ زینب سکینہ تے شہربانو، نالے اکبر عباس جوان چلیا۔ میرے خون دی دین نوں لوڑ پے گئی، تیرے دین توں ہون قربان چلیا۔ میرے امام پاک نے اتوں چھٹی لئی اے، سو گئے نیں، اکھ لگی، مدینے دے سلطان آ گئے۔ آپ نے فرمایا، حسین رو نہیں، توں بڑا جرأت مند ایں۔ عرض کیتی، سوہنیا، جرأت بڑی اے، اکبر و عباس دے دیواں گا، لیکن تیری قبر انور دی زیارت چھٹ رہی اے۔ حضور فرمایا، ہن تقدیر نے قانون بدل دتا اے، اگے توں مینوں ملن آؤنا اے۔ حسین جا، قیامت تک ترمذی دیاں حدیثاں وی گواہی دین گیاں کہ کربلا اچ زہرا دے بابا نے، حسنین دے نانا نے حسین نوں کلیاں نہیں چھڈیا، بلکہ انہاں دی اس مبارک جسد نوں جدوں زمین تے آیا اے، جھولی مصطفیٰ دی ملی۔ حضرات گرامی قدر، میرے امام پاک نے اس دین دی خاطر کی کچھ قربان کیتا، کتنیاں مصیبتاں برداشت کیتیاں۔ آل نبی دا ذکر سنن والیو، گرمی برداشت کرن والیو، عرب دی گرمی اے۔ میرے امام پاک، رات دا وقت اے، مدینہ پاک توں کوچ کیتا اے۔ مختصر کراں، مختصر اے کراں، لیکن گل ایتھے وی بندی اے کہ میرے امام دے آنسواں دا اندازہ آپ لا۔ میرے امام دے اس قافلے دیاں سواریاں وی روندیاں پئیاں نیں۔ مدینہ پاک دی ہر اک چیز رو رہی اے۔ حضرات گرامی قدر، آل محمد دے افراد وی رو رہے نیں۔ لیکن جدوں کعبہ پاک جیہڑا اتھوں مدینہ پاک توں اس طرف اے، آپ جنوب دی طرف چلے نیں تے میرے امام نے منہ کیتا اے قبر رسول دے ول، پشت کیتی اے کعبۃ اللہ ول۔ کہ جتنی دیر مینوں قبر رسول دی زیارت تے مدینہ پاک دی زیارت ہوندی رہوے۔ جدوں مدینہ پاک چوں نکلے نیں تے آپ نے رک کے پھر ویکھیا تے فرمایا، الوداع اے خفتہ کلیو، الوداع اے مدینے کی نظر افروز گلیو، الوداع۔ حضرات گرامی قدر، جدوں نکلے نیں تے میرا وجدان کہندا اے، کتاباں چ نہیں پڑھیا، لیکن میرا ایمان کہندا اے، او جبریل امین جیہڑا بچپن چ وی امام عالی مقام دے نال کھیڈدا سی۔ حدیث پاک اے، اک دن مصطفیٰ کریم حضرت سیدہ خاتون جنت دے ویہڑے موجود نیں تے امام حسن تے امام حسین، ایہہ بچپن دی عمر وچ نیں تے حضور انہاں دی کشتی کروا رہے۔ ایہہ حدیث پاک تسی سنی ہونی اے۔ حدیث پاک سنی ہونی اے کہ کشتی کروا رہے نیں تے حضور دسدے وی پئے نیں امام حسن نوں کہ حسین نوں ایتھوں پکڑ، حسین نوں ایتھوں پکڑ۔ تے حضرت سیدہ عرض کردیاں نیں، بابا، اوہ وڈے وی نیں تے دسدے وی انہاں نوں او۔ حضور فرمایا کہ زہرا، ایہہ نہ سمجھ حسین کلا اے، جبریل اوہدی سائیڈ لیندا پیا اے۔ اس توں اگلی گل جیہڑی مینوں سمجھ آئی اے، مینوں بابا جی ایہہ گل سمجھ آئی اے کہ عام بندے دے موڈھے تے وی فرشتے نیں۔ ہن پتہ نہیں اللہ دے کنے فرشتے ایتھے موجود نیں۔ حسین جا کے جس ویلے جنتی جواناں دے سردار دی ڈگری ملی، کربلا وچ امتحان پاس کیتے، اوہ جیہڑی بلندی اللہ عطا کیتی، اوہدا تے پتہ ہی نہیں اے نا۔ حسین اوہ اے کہ بچپن وچ وی جبریل دس جاندا اے، جبریل نال گلاں وی کردا اے۔ دنیا تے کوئی بندہ فرشتہ نہیں ویکھ سکدا، فرشتے دی گل نہیں سانوں سنیندی، لیکن حدیث توں پتہ چلدا اے کہ اللہ دے حور و غلمان وی میرے امام دے انہاں راہواں وچ کھلوتے ہوئے نیں تے آپ نوں الوداع پئے کردے نیں۔ قصہ مختصر، میرے امام شعبان دے مہینے چ مکہ پاک پہنچ گئے، اوتھے رہے نیں، لیکن آپ نے حج دا احرام بنھیا۔ 8 ذی الحجہ نوں میرے امام نے احرام کھول دتا اے، حج چھوڑ کے کلمہ بچان ٹر پئے نیں۔ حج اسلام دا پنجواں رکن اے، کلمہ پہلا اے۔ میرے امام نے فیصلہ فرمایا جی اج میں پنجواں رکن ادا کراں، حالانکہ اگے 25 حج پیدل کیتے نیں، اج میں پنجواں ادا کراں تے پہلے تے ضرب آندی اے۔ میرے امام نے رخت سفر باندھیا اور کربلا وچ جان دا ارادہ کیتا۔ آؤ کربلا چلیے۔ کربلا میرے امام جا رہے نیں۔ اور پھر اوہی منظر اے، ہر روز میرے امام دے غلام آ کے کول بہندے نیں، تے جیہڑے میرے امام دے نال صحابہ رسول وی نیں۔ اللہ بندے قرآن حدیث دی نہیں مندے، تاریخ دی من لو۔ جیہڑی سارے مندے نیں کہ اٹھ صحابہ کرام، جیہڑے سارے مندے نیں، حالانکہ اس توں زیادہ اے، اوہ حضرت امام حسین دے نال آئے، کربلا شہید ہوئے۔ تسی ایہہ گل سنی ہونی اے، نہیں سنی تے میں تے سنی ہوئی اے۔ کجھ بدبخت ایہہ وی آہدے نیں کہ حضور دے وصال توں بعد صرف چار صحیح رہ گئے صحابہ وچوں۔ میں کہیا جی کربلا ہی من لو، حسین دی من لو، اٹھ یا 18 تے انہاں دے نال وی آئے۔ اجے اس توں وڈا کوئی کوڑ انہاں دا پھدینا اے؟ حضرات گرامی قدر، میرے امام پاک جا رہے نیں۔ جدوں دوسری منزل آئی اے تے کوفے ولوں اک شاعر آ رہیا اے، فرزدق شاعر دا ناں اے۔ میرے امام نے تکیا تے فرمایا، فرزدق، دس میرے ویر مسلم بن عقیل دی کی حالت اے، کس شان دے نال رہ رہے نیں؟ اکھاں چوں آنسو نیں تے عرض کردے نیں، پیارے حسین، میں جدوں آ رہیا سی، تیرے ویر مسلم دی لاش کوفہ دے چوک وچ لٹکی ہوئی ویکھی اے۔ حضرات گرامی قدر، میرے امام نے پڑھیا، انا للہ و انا الیہ راجعون۔ نال نال شہادتاں تے پڑھدے آیا جے۔ میرے امام پاک دیاں اکھاں چوں آنسو نیں۔ آپ نے میٹنگ بلائی تے حضرت مسلم دے بیٹے وی سی، اپنے بھائی وی سی۔ انہاں نوں پچھیا، ہن کی کرنا اے؟ پچھوں فوج لے کے آویے یا نہ؟ انہاں آکھیا، نہ نہ میرے امام، اسی بدلہ لین توں بغیر واپس نہیں جانا۔ اصل وچ اللہ نے اوہ جیہڑا راز رکھیا سی کربلا دا، اوہ کھلنا سی۔ میرے امام نے سفر کیتا، سفر کیتا۔ جدوں میرے امام اک منزل تے پہنچے نیں، کوفے ول جان دا ارادہ اے، حر بن یزید الریاحی آ گئے۔ حر بن یزید آئے تے نال 1000 بندہ اے۔ انہاں آکھیا، امام تہانوں کوفے نہیں جان دینا۔ آپ نے فرمایا، جان دیو۔ مستند تاریخ بیان کر رہیا۔ جان دیو۔ انہاں آکھیا، جی نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ لیکن جدوں آئے نیں نا حر بن یزید، انہاں دے ہی لشکر دا اک علی بن طیان نامی اک بندہ ہے، اس نے روایت بیان کیتی۔ آہندا، جدوں اسی سفر کر کر کے آئے ہاں، پانی کوئی نہ ہے تے میں بڑا ہی تسا۔ جدوں اسی آئے نا امام دی مخالفت دے اندر، امام نوں پتہ وی ہے تے میرے امام نے پہلی صدا لگائی، ابو بکر بن علی، عثمان بن علی، اکبر، عباس، ایہہ جیہڑے بندے آئے نیں نا، انہاں نوں جلدی جلدی پانی پلا دے۔ ایہہ آل محمد دا اسوہ ہے، جیہڑا اسی مندے ہی نہیں، عمل ہی نہیں کردے۔ پتہ وی ہے انہاں ساڈا بند کرنا ہے، فرمایا پانی انہاں نوں پیواؤ۔ جو علی بن طیان آہندا، میں ساریاں توں پچھے آ تے انج مردا پیا پیاس نال۔ میرے امام دوجیاں نوں انہاں تے پانی پیوان تے لا کے نا مشکیزہ میرے کول لیا تے فرمایا، پی۔ میتھوں اینا وی نہ ہویا تے آپ نے مشکیزہ میرے منہ نال لا کے فرمایا کہ اے علی بن طیان، اگلا وقت وی مینوں نانے دسیا ہے، لیکن ویکھ لا، جیہڑا حسینی ہووے اوہدا عمل ہور ہوندا ہے۔ حضرات گرامی قدر، حر بن یزید نے نماز پچھے پڑھی۔ ایہہ او مقدر والا بندہ ہے جنہوں اللہ نے جہنم توں بچا لیا ہے۔ حضرات گرامی قدر، 2 محرم الحرام نوں میرے امام نے کربلا دی میدان دے اندر ڈیرے لائے نیں۔ 2 دا دن گزر گیا، 3 دا، 4 دا، 5 دا، 6، 7 دا۔ جدوں 7 ہوئی ہے، پانی بند کر دتا گیا ہے۔ 8 دا دن گزریا ہے تے میرے امام دے لشکر وچ پانی نوں پچھدا ہی کوئی نہیں، صرف جس ویلے نماز دا وقت ہوندا ہے، کیونکہ وضو کرنا ہوندا ہے نماز توں پہلے، اس ویلے پچھیا جاندا ہے کہ ظالماں نے پانی تے بند کیتا ہے، کاش اینا کو دے دیندے، اسی اللہ دی عبادت واسطے وضو کر لیندے۔ حضرات گرامی قدر، لیکن امام پاک فرماندے نیں، اللہ کریم نے فرمایا ہے، فتيمموا صعيدا طيبا۔ اے میرے غلامو، ایہہ 3 دن تسی ایہہ وضو اور پاکی حاصل مٹی دے نال کردے رہو۔ وضو نال بڑی پاکی حاصل ہوندی ہے۔ میرے امام فرمایا، میرے غلامو، اج مٹی نال تیمم کر لوو۔ بڑے بڑے وضو کرن والیاں دے، آب زمزم نال وضو کرن والیاں دے ناں کوئی نہیں لوے گا، لیکن میرے قافلے دے علی اصغر توں لے کے عباس تک ہر کوئی انہاں دی نماز تے وضو نوں سلام کرے گا۔ حضرات گرامی قدر، میرے امام دے لشکر دے اندر پانی بند ہے، لیکن نمازاں قضا نہیں ہو رہیاں، نماز تے پہنچدے پئے نیں، بلکہ او لوگ جیہڑے اگے وضو ول ہوندے آئے، تکبیر اولیٰ دے وچ شامل ہوندے آئے، او پہلے ہی آ کے پہلی صف دے اندر بیٹھے ہوندے نیں۔ جدوں 8 محرم گزر گئی، 9 محرم آ وقت آیا۔ سن لیا جے آ وقت، ویسے ساڈے کول اج 9 محرم ہے، عرب امارات دے اندر 10 محرم ہے۔ انج ہی سمجھ لو اسی 10 محرم نوں بیٹھے ہاں، انج وی سمجھ سکدے ہو کہ 9 محرم ہے۔ ایہہ وقت جدوں آیا ہے، میرے امام خیمیاں توں باہر بیٹھے نیں تے آپ نے تلوار زمین وچ گاڑی ہوئی ہے، ہتھ دوویں دستے تے رکھ کے میرے امام نے پیاری پیشانی مصطفیٰ دی بوسہ گاہ اوتھے رکھی ہتھاں دے اتے، اکھ لگ گئی ہے۔ میرے امام دی جیویں اکھ لگی ہے، مدینے والے آ گئے۔ فرمایا، حسین گھبرا نہیں، اک رات دی جدائی رہ گئی ہے، کل پھر کٹھیا ہو جاواں گے۔ حضرت امام پاک اٹھے نیں، فرمایا، عباس، کل جنگ ہونی ہے، کل جنگ ہونی ہے۔ توجہ والا توجہ کرے۔ امام فرمایا، کل جنگ ہونی ہے۔ اینے وچ یزیدیاں دا لشکر خیمیاں ول آ رہیا ہے، نعریاں دیاں آوازاں آ رہیاں نیں، تلواراں کھڑکن دیاں آوازاں آ رہیاں نیں، بندے دے بولن دیاں آوازاں۔ حضرت عباس علمدار نیں، تکیا تے پچھدے نیں، آقا، آہندے او کل جنگ ہونی ہے، مینوں تاں لگدا ہے او آ رہے نیں۔ میرے امام فرمایا، نہیں نہیں، کل ہی جنگ ہونی ہے، کیونکہ حضور فرما دتا ہے، او جدوں آن تے انہاں دی گل تے سن لے۔ او واپس آئے، او جدوں پہنچ گئے، انہاں گل کیتی، کہن لگے، یا تے بیعت قبول کرو تے یا او جنگ کرو۔ حضرت عباس نے آ کے عرض کیتی، حضور، دو ہی گلاں نیں۔ فرمایا، انہاں نوں کہہ، بیعت تے اسی کدی قبول نہیں کرنی، لیکن ساڈی اک ڈیمانڈ ہے، جنگ ہی کراں گے، لیکن کل جنگ کراں گے، اک رات دی سانوں مہلت دے دتی جائے۔ حضرات گرامی قدر، ہن سوچ رہے ہووو گے، اوہ مہلت کس واسطے؟ پچھوں کوئی فوج انوائی اے؟ نا، نا، میرے امام پاک نے اوہ رات دی مہلت لئی، کیونکہ رات نوں وصیت وی کرنی سی۔ اور تاریخ دیاں معتبر کتاباں دے اندر موجود اے، میرے امام دے خیمیاں توں باہر انج آوازاں آندیاں نیں جیویں شہد دیاں مکھیاں دے اس چھتے دے کولوں آوازاں آندیاں نیں۔ کس دیاں آوازاں نیں؟ کوئی اللہ دا قرآن پیا پڑھدا اے، کوئی مصطفیٰ کریم دا فرمان پیا پڑھدا اے، کوئی سجدے دے اندر اے، کوئی قیام دے اندر اے، کوئی تبلیغ پیا کردا اے۔ ہن میں وی آہنا حسینی آں، تسی وی آہندے حسینی آں۔ ذرا غور کر، روزانہ کتنا قرآن توں پڑھنا اے، کتنی نماز توں پڑھنا اے؟ میں آہنا حسینی بن جاؤ۔ اللہ دا ناں اے، نری محبت۔ محبت پوری تاں ہی ہوندی اے جدوں عقیدہ وی اوہناں والا ہوئے گا، عمل کرن دی وی کوشش کراں گے۔ میرے امام نے ساری رات وصیتاں کیتیاں، اللہ دی عبادت کیتی اے۔ حضرات گرامی قدر، بھین نال گلاں کیتیاں نیں۔ جدوں فجر دا وقت ہویا اے، صبح صادق دا وقت ہویا اے، میرے امام فرماندے نیں، علی اکبر، جاؤ، کلمہ حق اذان بلند کرو۔ حضرات گرامی قدر، ایہہ وی میں کہنا واں، اہل سنت والی اذان پڑھی اے۔ حضرت علی اکبر نے کعبۃ اللہ ول منہ کیتا اے، ہتھ رکھے نیں کناں تے، تے خشک گلا اے سید زادے دا، تے عام سید زادہ وی نہیں، ہم شکل مصطفیٰ اے۔ آپ نے منہ کعبے ول کر کے پڑھیا اے، اللہ اکبر، اللہ اکبر۔ ملا کی اذان اور ہے، مجاہد کی اذان اور۔ ہر بندے دی اذان دا سوز مختلف ہوندا اے۔ اللہ دی راہ تے جہاد جان والے دی اذان دے کیا کہنے، لیکن علی اکبر جیہا جہاد وی کسے نہیں کیتا۔ 3 دن دا ترہایا ہویا اے، خشک گلا اے، فجر دا وقت اے۔ جدوں کوئی بندہ چج دی نعت چا پڑھے، سوہنی نعت چا پڑھے، بندے دی ستیاں اکھ کھل جاندی اے۔ او یزیدی جیہڑے نمازاں ضائع کردے آئے، جنہاں نوں جاگ ہی نہیں آندی سورج چڑھے تک، حضرت علی اکبر نے جدوں پڑھیا اے، اللہ اکبر، اللہ اکبر، میں دعا کراں گا، میرے مالکا، میں کروڑ ویری وی ہوواں، علی اکبر دی جتی نال لگی ہوئی خاک دے وی برابر نہیں، لیکن میرے مالکا، میری تیرے اگے عرض اے، مینوں وی سوز دے دے، میری آواز میرے سنن والے دے دل تک جائے، تیرا کلمہ حق پہنچ جائے۔ میرے مالکا، ایہہ دل دے کناں نال سن لین۔ حضرت علی اکبر نے جدوں پڑھیا اے، اللہ اکبر، اللہ اکبر، دوجی واری پھر کہیا اے، اللہ اکبر، اللہ اکبر۔ یزیدیاں تے خوف طاری ہویا اے۔ حسین دے خیمیاں چ سارے جھومدے پئے نیں، تے بندہ جس ویلے اک واری کلمہ پڑھدا اے، پھر تھوڑا جیہا رکدا اے، آقا حسین دے خیمیاں دے اندر انتظار بڑھدا پیا اے۔ جنہاں علی اکبر دی اللہ اکبر سنی اے، تھوڑا جیہا وقفہ انج پیا لگدا اے جیویں سال پئے گزردے نیں۔ عرض کردے نیں، مالکا، جان نہ لئیں، پہلے علی اکبر دے اگلے کلمے وی سن لئیے۔ آپ نے پڑھیا، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ اگلے کلمے اوہ نیں جنہاں چ حضور دی رسالت اے، لیکن آہندا اوہ پیا اے جیہڑا حضور دے مکھڑے دی تصویر اے۔ جدوں ایہہ جملے پڑھے نیں تے یزیدی فوج چ ہلچل مچی اے۔ میرے امام دے خیمیاں چ لوگ دھاڑاں مار کے رو پئے۔ مدینے دا اوہ منظر یاد آ گیا جدوں بلال نے حضور دے پردہ کرن توں بعد اذان پڑھی، حسنین کریمین دی فرمائش تے۔ اج آقا حسین دی فرمائش تے علی اکبر اذان پئے پڑھدے نیں۔ تے او صحابہ رسول، تبع تابعین، آپ دے غلام نے جدوں سنیا، اشہد ان محمدا رسول اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ لوگ غشی دی حالت تک پہنچ گئے نیں۔ حضرت علی اکبر نے اذان ختم کیتی اے، ہولے ہولے آ رہے نیں تے نمازی صفاں چوں اٹھ کے باہر کھلوتے ہوئے نیں لین بنا کے، تے او فجر دا ویلا، تھوڑا تھوڑا اجالا، تے علی اکبر دا پرنور چہرہ پئے ویہندے نیں۔ امام پاک نے فرمایا، تہاڈے دل دی جیہڑی حالت ہے، او میں وی ویہندا پیاں۔ آ جاؤ، صبر کرو، اجے علی اکبر قربان ہونا ہے، ایہدا ایہہ رخ انور ساتھوں دور جانا ہے۔ حضرات گرامی قدر، میرے امام دا ایہہ وی اسوہ حسنہ ہے۔ او نوجوان جیہڑا علی اکبر نال پیار کردا ہے، میں پڑھی اے، میں اک مولوی آں، انج سمجھو کہ مینوں او ذوق نہیں۔ اک دن فجر دی اذان پڑھن دی نیت کر تے فجر دی اذان پڑھیں، علی اکبر دی سنت سمجھ کے، ویکھیں تیرا ایمان کیڈا تازہ ہوندا۔ حضرات گرامی قدر، آقا حسین نے جماعت کرائی ہے تے قرآن پڑھیا ہے۔ قرآن میرے جیہا اک بندہ پڑھے، میرے کچھ نمازی موجود نیں، ایہہ آہدے ہوندے نیں اللہ دا فضل ہے، او آہدے ہوندے نیں جی قرآن کریم پڑھدے ہو، سانوں مزہ آوندا ہے۔ تے مینوں یاد آوندا ہے مصطفیٰ دی زبان چوسن والے حسین نے جدوں فجر دے ویلے قرآن پڑھیا ہونا ہے، کیا سماں بدھا ہونا ہے۔ اللہ فرماندا ہے، إن قرآن الفجر كان مشهودا۔ سویرے دا جیہڑا قرآن ہوندا ہے، اگر توں تے میں پڑھیے، اوہنوں وی فرشتے سندے نیں۔ تے ذرا سوچ تے سہی، جدوں حسین نے کربلا دے ٹبے تے قرآن پڑھیا ہے، کس کس مخلوق سنیا ہے؟ حضرات گرامی قدر، میرے امام نے سلام پھیریا تے دعا کردے نیں، وہ صبر دے الٰہی جس میں خلل نہ آئے، تیروں پہ تیر کھاؤں، ابرو پہ بل نہ آئے۔ ایہہ تے آقا حسین دعا پئے کردے نیں، او تے حدیث دسدی ہے، مصطفیٰ تے سیدہ خاتون جنت، مولا مرتضیٰ دعا پئے کردے نیں، اللهم أعط الحسين صبرا وأجرا۔ میرے امام نے دعا کیتی تے جا کے یزیدیاں نوں خطبہ دتا۔ او ستے چونکہ جاگ چکے سی۔ میرے امام نے جیہڑا خطبہ پڑھیا ہے، آؤ اس توں اگے مختصر بیان کراں گا، لیکن کربلا دا پہلا خطبہ اج میں بہومان دے ٹبے تے بہہ کے پڑھنا چاہ رہیا۔ میرے امام نے اللہ دی حمد و ثنا بیان کر کے، مصطفیٰ کریم تے درود پاک پڑھ کے تے آپ نے فرمایا، أيها الناس، إن رسول الله صلى الله عليه وسلم قال، من رأى سلطانا جائرا ناكثا لعهد الله مخالفا لسنة رسول الله يفعل بعباد الله بالإثم والعدوان۔ آپ نے فرمایا، آقا مصطفیٰ نے فرمایا، جدوں کوئی ظالم حکمران ہووے، اللہ دیاں حداں نوں پامال کرن والا ہووے، ظلم و زیادتی کرن والا ہووے، مصطفیٰ دی سنت نوں چھوڑن والا ہووے، آقا کریم نے فرمایا، من لا غيره عليه، آقا نے فرمایا، جس نے اس تے غیرت نہ کیتی، اوہنوں روکیا نہ۔ حضرت امام پاک فرماندے نیں، لوگو، مصطفیٰ کریم نے فرمایا، كان حقا على الله أن يدخله مدخله إلا أن هؤلاء۔ میرے امام دے لفظ نیں، آپ نے فرمایا، لوگو، جیہڑا سلطان جائر نوں ویکھے، حضور فرمایا ہے، تے اوہدے غیرت نہ کرے، اوہنوں روکن دی نہ سوچے، تے آپ نے فرمایا، اللہ کریم اس نوں وی اوتھے اس جہنم وچ داخل کرے گا جتھے او بادشاہ ہووے گا۔ تے حضرت امام پاک دی جرأت ویکھو، آپ نے فرمایا، إن هؤلاء لزموا طاعة الشيطان وتركوا طاعة الرحمن۔ آپ نے فرمایا، لوگو، ایہہ شیطان دے پیروکار نیں اور انہاں نے اللہ دی فرمانبرداری چھوڑ دتی ہے۔ حضرات گرامی، اتنے تبرک بہت ہے۔ میرے امام دے خطبے دے اتے اللہ نے اتنا اثر رکھیا سی۔ میں اس توں سنایا ہے کہ کاش تیرے دل دی دنیا بدل جائے، کیونکہ ایسے خطبے دا کمال ہے۔ میرے امام دا خطبہ مکیا ہے، اک بندہ دوڑدا آیا اے، دوڑدا آ کے میرے امام دے قدماں نال لپٹ گیا اے تے عرض کردا اے، معافی، معافی، حسین معافی، لجپالو، لجپالاں دی اولادو، معافی دے دیو۔ فرمایا، کس دی؟ آہدا جی، میں حر ہاں، تہانوں کوفے توں بدلا کے کربلا لیاؤن والا وی میں ہاں، معافی مل جائے۔ میرے امام نے چایا، سینے نال لایا، فرمایا، حر دا معنی آزاد اے، ہن آ گیا ایں تے جا، میں تینوں جہنم توں آزاد کر دتا اے۔ حضرات گرامی قدر، جدوں یزیدیاں نے ویکھیا اے کہ حر تے ادے جا گیا اے، اوہ کہندے نیں، توں تے ساڈے والا ایں، لیکن اوہ وی آہندا ہوئے گا، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی۔ اے میرے مجمعے چ کسے بندے نوں ایہہ ہووے نا بھئی ایتھے ایہہ جی روان والیاں گلاں کرے، میں صرف ذکر کر رہیا، میری نیت وی نہیں روان دی، روان والیاں گلاں کرے نا۔ اسی آہنے آں کربلا انج بیان کرنی چاہیدی اے، امام دی جرأت و استقامت تے صبر دا پتہ لگے۔ تے ہن وی یزیدی کوئی سندا پیا ہووے نا، جے رو رو کے کریے تے اوہ ایہہ سمجھن دے بھئی اسی چنگا کیتا اے، اسی چنگا کیتا اے۔ لیکن میں آہنا کربلا انج بیان کر کہ کوئی یزیدی سن رہیا اے نا تے کھلوتا اے تے گھبرا کے بہہ جائے، بیٹھا اے تے لما پے جائے، لیٹیا ہویا تے خوف توں مر جائے کہ اسی تے نیزے تے وی چاڑھیا اے، لیکن ایتھے مڑ وی حسین۔ انج دی کربلا دا میں عادی آں، اس واسطے پڑھنا، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی ہے۔ حر دا وی ایہی جملہ اے، الحمد کہ اپنا تو ایماں بھی۔ حر نکل آیا۔ حضرات گرامی قدر، میرے امام نے فرمایا، اچھا جنگ ہی کرنی جے، میری گل تے نو لگدے تے آؤ میں جنگ کرنا واں۔ حضرات گرامی قدر، میرے امام آپ جان لگے نیں تے حر آہندے نیں، سوہنیا، آؤن چ دیر ہو گئی اے، جان چ نہیں کرنا چاہندا۔ پہلے گئے نیں، وی قربان ہو گئے، انہاں دے بھائی مصعب آئے، اوہ وی قربان ہو گئے، وہب بن عبداللہ وی قربان ہو گئے، حضرت حبیب ابن مظاہر صحابی رسول وی قربان ہو گئے، مسلم بن عوسجہ وی قربان ہو گئے نیں، حضرت مسلم بن عقیل دے بیٹے وی قربان ہو رہے نیں۔ ہاشمی جواناں دی واری آ گئی اے۔ حضرات گرامی قدر، ہاشمی جواناں وچوں جیہڑی ہستی پہلے گئی اے، تاریخ چ وی لکھیا ہویا اے، اوہ حضرت علی اکبر نیں۔ اوہ آہندے نیں، سوہنیا، مینوں اجازت مل جائے، میں جانا چاہنا۔ حضرت علی اکبر پہلے ہی کیڈے سوہنے نیں، مڑ سجایا اے۔ جدوں کربلا دے میدان چ گئے نیں تے آپ نے جاندیاں انہاں تے رعب طاری کر دتا اے، کیونکہ آواز پہلے ہی انہاں سنی ہوئی سی، گھابرے ہوئے سن۔ حضرت علی اکبر کہندے نیں، أنا علي بن حسين بن علي، نحن ورب البيت أولى بالنبي۔ فرمایا، علی اکبر ہے نام میرا، میں پوتا مرتضیٰ کا ہوں، سخی لجپال کا بیٹا، میں دوہتا مصطفیٰ کا ہوں۔ حضرت علی اکبر نے جدوں ایہہ گل کیتی اے، یزیدی فوج دے اُتے کیفیت غم دی طاری ہو گئی اے، ہیبت طاری ہو گئی اے۔ لیکن میرے امام دے اس لخت جگر نے بول کے فرمایا، آپ فرمایا، هل من مبارز؟ کجھ لوگ صرف ایہہ بیان کردے نیں کہ جدوں علی اکبر گرے نیں تے اوہ آہندے نیں، أدركني يا أبتاه۔ میں آہنا پہلے ایہہ تے بیان کر جیہڑے انہاں نے کہیا، هل من مبارز، ہے کوئی آؤن والا جیہڑا اگے آؤندا اے؟ حضرت علی اکبر تہہ تیغ کردے جاندے نیں۔ بظاہر دیکھنے میں وہ کلی معلوم ہوتا ہے، طریق جنگ میں دیکھو علی معلوم ہوتا ہے۔ حضرات گرامی قدر، بالآخر میرے امام دے اس لخت جگر دا اوہ منصب آ گیا، اوہ شان آ گئی جیہڑی اللہ نے شہادت دی رکھی ہوئی اے۔ اس توں بعد جنت دا اعلیٰ مقام اے۔ حضرات گرامی قدر، حضرت علی اکبر نوں ہر پاسیوں تیر پئے لگدے نیں، نیزیاں دے وار نیں، تلواراں دے وار نیں۔ جیہڑا سب توں قاری وار ہویا اے، پتراں والا سماعت کر لوے، اوہ قاری وار کی اے؟ اک ظالم نے برچھی ماری۔ برچھی کی ہوندی اے؟ اوہ آلاتِ حرب دے وچ اوہ ہوندی اے کہ جیہدے اتے، جیویں ورمے دے اتے کجھ لوہا لگا ہوندا اے، اوہ لوہا تیز اے۔ ظالم نے برچھی ماری۔ مؤذنِ کربلا، ہم شکلِ مصطفیٰ، حسنین دے دل دا چین، نورِ عین، علی اکبر دے سینے وچ لگی اے، چکرا کے فرسِ زین توں، گھوڑے دی زین توں تتی ریت والی کربلا دی زمین تے آئے نیں تے آواز آئی اے، یا ابتاہ ادرکنی، ادرکنی، ادرکنی۔ علی اکبر دے بابا، آیا جے، شہادت دے مرتبے تے بٹھایا جے۔ آقا پاک امام عالی مقام گئے نیں تے اگے ویکھیا کی اے، آواز آ رہی اے، لیکن علی اکبر نظر نہیں آ رہے۔ ویکھیا کدے وے علی اکبر، تے پتہ ایہہ چلیا اے، گھوڑیاں دے سماں دے تھلوں آواز آ رہی اے، یا ابتاہ ادرکنی۔ ایہہ محسوس کر سکدے ہو؟ بیان نہیں ہو سکدا۔ میرے امام نے تلوار نکالی، حضرت عباس تے دیگر لوگاں نے تیر وسائے، یزیدی ہٹے نیں تے میرے امام پاک ویکھیا اے بیٹا زخمی زخمی اے، جسم دے اتے اک قطرہ وی، 1 انچ ایسی جگہ نہیں جتھے خون نہ ہووے۔ انج پیا لگدا اے جیویں گوشت دا کوئی لوتھڑا پیا ہویا اے۔ میرے امام نے تکیا، فرمایا، بیٹا، پریشان نہ ہو، برداشت کر۔ حضرت علی اکبر عرض کردے نیں، ابا، برداشت نانے دے دین توں ہزار جاناں قربان نیں، لیکن بابا، آہ برچھی دا زخم بڑا کاری۔ اللہ آنسو قبول کرے میرے سنگیاں دے، جنہاں ایہہ محفل سجائی، اللہ برکت دیوے۔ میرے امام نے ہتھ پایا اے برچھی باہر نکالن واسطے، تے قوت زیادہ دی لوڑ اے۔ واہ حسین، تیری جرأت نوں سلام۔ 18 سالاں دا اے، تے جدوں پتر نوں ایہہ ہووے مینوں کنڈا چبھیا اے، باپ آہندا اے کنڈا ایہدے وچوں نکال لئیے، جسم وچوں۔ میرے امام نے دوویں ہتھ پائے، جدوں برچھی نکالی اے، درد والیا سن لئیں، کلی برچھی نہیں آئی، علی اکبر دے دل دے تے جگر دے ٹکڑے وی نال نیں۔ میرے امام نے آسمان ول ویکھ کے عرض کیتی، مالکا، میرا اک اک پھل تیری جنت دا مل۔ مالکا، اللہم تقبل منا ھذا القربان۔ حضرات گرامی قدر، اس توں بعد میرے امام نے چادر وچھائی اے۔ کیوں وچھائی اے؟ بھئی اونج وی تے بندہ چا لیندا اے، چادر کیوں وچھائی اے؟ کیونکہ ذرا سوچ، 22,000 حملہ کیتا ہووے، اتے گھوڑے دوڑے ہون، اوہ لاش کیویں چیندی اے؟ اٹھا کے چادر تے بندے پچھے اٹھاندے نیں، حسین نے اگے اٹھایا اے۔ کربلا دے میدان چ جنہاں دیاں وی چیخاں نکلیاں، خیمے چ آئے نیں، مستورات آل محمد دے آنسو انج جاری نیں جیویں نہر فرات جاری اے۔ لیکن واہ سیدہ، تیری پردہ داری توں قربان، خیمیاں دے وچوں آواز کوئی نہیں پئی آندی۔ علی اکبر دے جسم تے خون جاری ہویا اے۔ پتہ کیتا بھئی ایہہ خون کیہڑا اے، تے پتہ چلیا اے جیہڑا مستورات آل محمد دے آنسو اکبر دی لاش تے گرے نیں، خون دے قطرے زمین تے بہہ گئے نیں۔ حضرات گرامی قدر، میرے امام نے حضرت عباس دی وی قربانی دتی، مختصر کراں، قاسم دی وی، علی اصغر معصوم دی وی، جیہڑا معصوم بے خطا اے، بچپن دی عمر دے اندر اے۔ حضرات گرامی قدر، اوہ لوگ وی کڈے بدبخت نیں جیہڑے علی اکبر نوں وی معصوم نہیں مندے۔ حضرات گرامی، حضرت علی اصغر دی وی قربانی دتی۔ کیوں دتی؟ اللہ پاک دی بارگاہ چ نذرانہ دتا۔ میرے مالکا، علی اکبر توں لے کے علی اصغر تک رکھیا کجھ نہیں، سب کجھ تیری ناں توں قربان اے۔ حضرات گرامی، کربلا دے میدان وچ علی اصغر کلے دی قبر بنی اے۔ توں تے میں پیاریاں دی قبر دے اُتے پانی سٹنے آں، پانی دا ترکو کرنے آں۔ او کربلا دی تتی ریت وچ علی اصغر نوں لٹا کے میرے امام نے پانی سٹیا اے تے ہنجواں دا اکھاں دے وچوں نہراں بہہ گئیاں۔ تے آپ نے فرمایا، علی اصغر، فرمایا کہ ڈر ڈر کے نہ رونا علی اصغر، میں آتا ہوں، آرام سے سونا علی اصغر۔ بچے نوں بٹھائیے، اوہ آہندا، میرا باپ آوے، میری ماں کول آوے۔ فرمایا، علی اصغر، میں آن لگا۔ پھر وقت آیا خیام آل محمد دے اندر، اوکھی گھڑی آ گئی، گھر وصیتاں کیتیاں نیں۔ جدوں نکلن لگے نیں تے اک نوجوان بیمار بڑا اے، سہارا لے کے لاٹھی دا اٹھیا تے میرے امام نال گل کرن توں پہلے امام دے قدماں وچ۔ ایہہ امام دا وڈا پتر زین العابدین، اتھوں حسینی نسل چلی۔ عرض کیتی، بابا، علی اکبر وی گیا اے، علی اصغر وی گیا اے، میں وی جانا چاہنا۔ فرمایا، نہیں، اللہ دا حکم ایسا نہیں۔ قربان جاواں، زین العابدین آپ فوراً خاموش ہو گئے، کیونکہ اللہ فرماندا اے، وما یشاءون الا ان یشاء اللہ۔ ایہہ آل محمد دی شان اے، ایہہ پسند وی اوہی کردے نیں جو اللہ دا حکم ہوندا اے۔ حضرات گرامی، میرے امام نکلن لگے نیں تے وفادار پردے دار مولا علی دی جرأت مند بیٹی سیدہ زینب اک عمامہ لے کے آ گئیاں۔ اک پگڑی اے، پگڑی تھوڑی جہی، انج لگدا جیویں کپڑے دی عمر زیادہ اے، آ کے پیش کیتی۔ آپ نے فرمایا، بھین، ایہہ کی اے؟ تے عرض کردیاں نیں، بھائی جان، ایہہ نانا مصطفیٰ دی اوہ دستار اے جیہڑی معراج تے پا کے گئے نیں۔ حضرت امام حسن پاک دا پٹکا گل آپ نے لک نال بنھیا اے۔ ایہہ وی جنگ دا اصول اے تاکہ جوانمردی زیادہ رہوے۔ میرے امام نے اک تنگ لباس تھلے پایا کہ میرا صدر نہ کھل جائے، اُتے سوہنا لباس پایا اے، ہتھ چ ذوالفقار حیدری اے۔ حضرات گرامی، خیمیاں چوں نکلے نیں۔ درد والیو، کربلا بیان نہیں ہوندی، ایہہ تے محسوس ہوندی اے۔ سوچ سکدے ہو تے سوچ لو، انہاں خواتین دے دل تے کیا گزری ہوئے گی۔ باہر نکلے نیں، اپنی سواری تے سوار ہوئے نیں۔ ساعتِ آہ و بکا و غم گساری آ گئی، سیدِ مظلوم کی رن میں سواری آ گئی۔ تاریخ بیان کرن والے جو کردے نیں، مینوں اوہ تے نہیں پتا، پر حدیث بیان ایہہ کردی اے، جدوں امام گھوڑے تے بیٹھے نیں، گھوڑا ٹریا اے، اک سائیڈ تے مصطفیٰ دے ہتھ اٹھے ہوئے نیں، ٹوریا زہرا پاک نے، مرتضیٰ مولا نے، تے پڑھدے کی پئے نیں؟ اللہم آت الحسین صبرا و اجرا۔ مولا، علی اکبر تے علی اصغر دی لاشاں اٹھان والے حسین نوں امتحان چ کامیاب کریں۔ حضرات گرامی قدر، زمانے دی عقل دنگ رہ گئی اے۔ کھڑے ہو کے سنن والیو، منظر کیسا اے؟ زمانے دی عقل دنگ اے۔ 72 زخم دل تے نیں، 56 سال دی عمر اے۔ اللہ دے حور و غلمان دیاں وی چیخاں نکلیاں۔ لوکاں نوں ایہہ سی کہ شاید حسین ترلا کرے۔ آپ نے آؤندیاں حضرت مولا علی دے لہجے چ کہیا، ہل من مبارز، اوئے ہے کوئی علی دے لال دے مقابلے تے آن والا؟ کوئی نیڑے نہیں آیا۔ شمر لعین کہندا اے، او جلدی کرو، نماز پئی جاندی اے، سارے حملہ کر دیو۔ اک بندہ ہووے، 22,000 دا لشکر ہووے، تیر پئے وسدے ہون، تلواراں پئیاں چلدیاں ہون، میں بیان نہیں کر سکدا، توں محسوس کر لے۔ ایہہ تے حضرت سیدہ زینب، جیویں ساڈیاں قناتاں ہوندیاں نیں، انج دے خیمے سی، خیمے چوں ویر نوں ویکھ رہیاں نیں، دعا پئیاں کردیاں نیں، تے میرے امام نوں زخم لگدا اے، تے اللہ دی قدرت ویکھ کے قربان ہوندے نیں۔ رہی وسدی بارش تیراں دی، میرا پیر آکھے سبحان اللہ، تن زخماں نال چور آیا، شبیر آکھے سبحان اللہ۔ جدوں وقت اخیر نماز پڑھی، تقدیر آکھے سبحان اللہ۔ ممتاز بھرا دی لاش اتے ہمشیر آکھے سبحان اللہ۔ ایہہ آخری لمحے نیں، جیہدے آنسو اگے نہیں نکلے، ہن نکلن گے، کیونکہ گل ای ایسی اے۔ حضرات گرامی قدر، میرے امام گھوڑے دی زین توں فرش زمین تے آئے نیں۔ ابن عساکر دی روایت اے، امام زین العابدین توں پچھیا، میرے امام گھوڑے توں زمین تے کتنی دیر چ آئے نیں؟ امام زین العابدین دی ہچکی بن گئی تے فرمایا، 9 دقیقہ۔ او زین، جیہڑے زخم پہلے جھلے نیں، اوہ تے جھلے نیں۔ گھوڑے دی زین توں زمین تے آؤندیاں میرے امام دے 9 منٹ لگ گئے نیں۔ 9 منٹ کیوں لگے نیں؟ او 22,000 تھلے بندہ کوئی نہ، انج آ جیویں نیزے لگے ہوئے نیں، نیزیاں دے او بھالے نیں، خنجر لگے ہوئے نیں۔ کوئی میرے امام دے وچوں نیزہ نکالدا اے تے کوئی بدبخت ہور داخل کر دیندا اے۔ 9 منٹاں بعد جدوں زمین تے آئے نیں تے میرے امام نے منہ کعبے ول کر کے اللہ دی بارگاہ چ سجدہ کیتا۔ سجدہ کیسا اے کہ اللہ دے حور و غلمان دیاں وی آہیں نیں کہ اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے۔ میرے مالک، حسین دے سجدے دی برکت نال سانوں وی پنج ٹائم the نمازی بنا۔ اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ سجدے تو سب نے کیے، اس کا عجب انداز ہے۔ اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ ایہہ اگلے جملے بہہ کے سنیں، کاہل نہ کریں۔ میرے امام دی زبان تے جدوں دعائیں جاری نیں، اک دعا کی اے؟ میرے مالکا، میرے نانے دی امت نوں بخشیں۔ اودوں شمر دا خنجر پیا چلدا اے، خنجر کھڈا اے۔ جنگ چل چل کے اس ظالم نوں ڈر وی اے، ہتھ وی پئے کمبدے س۔ میرے امام دا خشک گلا اے، شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، شمع حق روشن رہی، حق کا دیا جلتا رہا۔ سر دھڑ توں جدا ہویا اے، انہاں ظالماں نے نیزے تے اٹھایا اے، شہادت تے ہو گئی اے۔ ہن ایہہ جیہڑا جملہ میں بیان کرن لگا، حضرات گرامی قدر، ایتھے تک تے میں بیان کرنا، اگلا اللہ جاندا اے میں بیان کر سکاں یا نہ۔ سر تے نیزے تے اٹھایا اے۔ او اسلام جیہڑا آہدا اے مردے نوں کوئی، دنیا توں جان والے نوں غسل دیندیاں وی سخت ہتھ نہیں لانا۔ نیزے تے سر بلند اے۔ ایہہ تے ابن زیاد، شمر کہندا اے، عمرو بن سعد کہندا اے، او اجیا گھوڑیاں والے اگے آ جاؤ۔ ایہہ گل ہتھ دل تے رکھ کے سنیں۔ اوہ آہندا اے، او گھوڑیاں والے آ جاؤ۔ اوہ کیہڑے گھوڑے نیں؟ عرب دے اندر انہاں دا ناں اے اجیاع۔ اوہ گھوڑے ہوندے نیں جیہڑے بڑے موٹے تازے، انہاں دے سم بڑے وڈے ہوندے نیں۔ اوہ آہندا اے، آ جاؤ۔ فوج دے وچوں بے شمار ظالم اگے نکلے نیں، اوہ لعین اگے آئے۔ انہاں آکھیا، عمرو بن سعد، کی کریے؟ اس آکھیا، میرے ایہہ جیہڑا لاشہ پیا ہویا اے، ادھے ایدے ہو جاؤ، ادھے ایدے ہو جاؤ۔ جس ویلے میں آکھاں، مغرب والے مشرق ول آیا جے تے اپنے گھوڑیاں دے سم انہاں دے جسم تے لایا جے، مشرق والے مغرب آیا جے۔ میرا بھائی، ایہہ وی ہویا اے کربلا دے اندر۔ اجیاع گھوڑے، اک اک گھوڑے دا وزن 10-10 من، 6-6 من اے۔ تے جدوں ریشم نالوں نازک جسم تے آیا اے، تے میرے امام دا انگ انگ جدا اے۔ اس توں اگلا درد ایہہ وے کہ علی اکبر دے جسم تے گھوڑے دوڑے، باپ نوں صدا دتی اے۔ تھوڑے جیہے وقت دے وچ انہاں کڈھ لیا اے گھوڑیاں دے سماں چوں، قاسم نوں وی کڈھیا اے، عون و محمد نوں وی کڈھیا اے، لیکن ہن خیمیاں وچوں آن والا کوئی نہیں۔ خیمیاں وچوں آن والا کوئی ہے ہی کوئی نہ۔ پردے داراں برقعے پا لئے۔ میرا بھائی، گل ختم کراں۔ انہاں کنا لتاڑیا اے، انہاں اینا لتاڑیا اے کہ علی اکبر وانگ چادر وچ وی لاشہ چان جوگا کوئی نہیں، اٹھا کے قبر وچ رکھن جوگا وی کوئی نہیں۔ اوتھے ہی مٹی ڈال کے قبر بن گئی ہے۔ حضرات گرامی قدر، ایہہ تے نقصان ہو رہیا ہے لاشے دا ظاہری، لیکن اللہ دے ملائکہ، مصطفیٰ مرتضیٰ سیدہ زہرا آپ تے سلام تے سلامتی بھیج رہے نیں، حتیٰ کہ سنیا گیا، عام لوگاں نے وی سنیا ہے کہ کربلا دے میدان اندر جن وی آہندے پئے سی، السلام یا، جیہڑا سلام کرے، مقدر اچا لے کے ٹر جائے، السلام یا، السلام یا۔ نہیں، نہیں بھئی، حسین پاک دے دیوانیو، اکھاں نوں وضو کروا کے ذرا سلام پیش کر لو، السلام یا شہسوار کربلا کی شہسواری۔ اٹھے کوئی نہ، اپنی آواز نوں اٹھاوے، اپنا ہتھ اٹھاوے۔ اور یاد رکھو، مینوں ایہہ بڑا یقین ہے کہ جیہڑا اس محفل چ حاضری دیندا ہے، خدمت کردا ہے، اللہ دی بارگاہ چ مقبول ہے۔ اللہ اوہدا مقدر اٹھا دیوے گا۔ السلام یا، السلام یا۔ کمال اے اوہ بندہ جیہدا ہک ہتھ بلند اے، لیکن کمال اس توں وڈا ہوندا اے جیہڑا علی اکبر دے بابے نوں دوواں ہتھاں نال آہندا اے، السلام یا شہسوار۔ ہن تھلے کر لو، جلے سلام دا لفظ آوے اس ویلے شہسوار کربلا کی شہسواری کو سلام، نیزے پہ قرآن پڑھنے والے قاری۔ گھر کا گھر سب لٹ گیا، لیکن نظر اٹھی نہیں سیدہ زینب۔ زینب تمہاری پردہ داری۔ جیہڑا سلام کرے سیدہ زینب نوں، اللہ دھی بھین دا پردہ سلامت رکھے۔ سیدہ زینب تمہاری پردہ داری۔ السلام یا، السلام یا، السلام یا، جس کو بیٹھے بٹھائے ستایا گیا، جس کے بچوں کو پیاسا رلایا گیا، جس کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر۔ مولا، تیرے علی اصغر نوں وی سلام، تیرے علی اکبر نوں وی سلام، تیرے عباس نوں وی سلام، تیرے عون و محمد نوں وی سلام، تیرے اوہ ساتھی جیہڑے حضور دے صحابہ نیں، انہاں نوں وی سلام، تابعین نوں وی سلام، سوہنیا ہاشمی جواناں نوں وی سلام، پردے داراں خواتین نوں وی سلام۔ آقا حسین میرا تے میرے انہاں موجود بھائیاں دا باہومان شریف دی، کیونکہ جتھے سوہنیا تیرا ذکر ہووے، اوہ عام دھرتی نہیں، اوہ شرافت والی، عظمت والی۔ باہومان شریف دے ٹبے تے بہہ کے آقا حسین، ایہہ ساریاں نوں سلام اے، پر ہر وفادار غیور سنی دا، آل محمد دے محب دا، آقا حسین ساریاں نالوں وڈا تینوں۔ السلام، السلام، السلام۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین، مولا حسن تے مولا دوواں دا اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ مولا حسین، صرف تینوں ہی نہیں، تیرے توں وی وڈا سلام تے دوواں دا ہکو جیہا سلام تیرے وڈے بھائی مولا حسن نوں پیش کرنے آں۔ السلام۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین، مولا حسن تے مولا۔ اک واری تسی آکھنا اے اکھ دی ٹھنڈک، دل دا چین، میں وی نعرہ مارنا چاہنا، آکھو۔ مولا حسن تے مولا حسین، السلام ہے کربلا والے حسین، السلام ہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین۔ میرے مالکا، آل محمد دا ذکر اپنی بارگاہ چ قبول فرما لے۔ میرے مالک، جیہڑے آنسو انہاں دی یاد چ آئے نیں، انہاں نوں وی قبول فرما لے۔ یا الہ العالمین، ایہہ سارا نذرانہ تیرے پیارے حبیب دے پیارے نور عین امام حسین پاک اور انہاں دے رفقا دی بارگاہ چ پیش کرنے آں، قبول فرما لے۔ میرے مالکا، تو علیم بذات الصدور ہیں۔ جنہاں سنگیاں نے اس دے اُتے محنت کیتی، محفل سجان دا اہتمام کیتا، جیہڑے دوروں نزدیک توں آئے، میرے مالک، ہر ہر لمحے، ہر ہر قدم دے بدلے انہاں نوں سعادتاں عطا فرما۔ میرے مالک، زین العابدین دی بیماری دا صدقہ تمام بیماراں نوں شفا عطا فرما دے۔ تمام بے روزگاراں نوں اچھا روزگار دے دے۔ میرے مالک، تمام تنگ دستاں دی تنگ دستی دور فرما لے۔ میرے مالک، اوہ مستورات، اوہ خواتین اسلام جیہڑیاں پردے دے اندر تیرے پیاریاں دا ذکر سماعت کر رہیاں نیں، انہاں دے اندر یا انہاں دے رفقا دے اندر یا جتنے ساتھی تشریف فرما نیں، انہاں دے گھراں چ جو بے اولاد جوڑے نیں، میرے مالک، مولا علی اصغر دا صدقہ سب نوں نرینہ اور نیک اولاد عطا فرما۔ یا الہ العالمین، تمام دکھیاں دے دکھ دور فرما۔ میرے مالک، کربلا دا غم کم نہ ہووے، ہور سانوں غم آوے ہی کوئی نہ۔ میرے مالک، اس پنڈ تے خصوصی کرم فرما، اس جگہ تے اپنیاں رحمتاں دا نزول فرما۔ میرے مالک، میری پشت پچھے اوہ مسلمان جو اس قبرستان دے اندر تشریف فرما نیں، جنہاں دی قبراں نیں، میرے مالک، امام عالی مقام دے روضے تے اترن والے انوار دا صدقہ انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ میرے مالک، میرے اوہ سنگی جیہڑے میرے نال پیار کردے نیں، جنہاں نوں جو آکھیے اوہ من لیندے نیں۔ میرے مالک، جیہڑے تیری رضا واسطے ساڈے نال ہر قسم دا تعاون کردے نیں، میرے مالک انہاں نال راضی ہو جا۔ میرے مالک میرے اندر جو غلطیاں خطاواں نیں دور فرما۔ میرے مالک جتنے ایتھے تشریف فرما نیں سب دے گناہ معاف فرما، سب نوں صراط مستقیم دا راہی بنا۔ میرے مالک جدوں اسی دنیا توں جائیے، تیرے محبوب دا کلمہ پڑھدے پئے ہوئیے، حضور دی زیارت ہووے اور میرے مالکا نال امام عالی مقام دی وی زیارت ہو جائے۔ اور یا الٰہ العالمین، سانوں جنت الفردوس وچ امام عالی مقام دی سرداری وچ جگہ عطا فرما۔ یا الٰہ العالمین، جو میں دعا وچ منگ سکیا، اوہ وی عطا فرما۔ جو ساڈے واسطے اچھا ہے، نہیں منگ سکے، جو خاموش دعا کر رہے نیں، میرے مالک ہر اٹھے ہوئے ہتھ دے وچ جو دعا ہے، جو التجا ہے، پوری فرما دے۔ میرے مالک، اس محفل پاک دے خادماں دی، ایہدے نوکراں دی، آل محمد دے حبداراں دی خیر فرما۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔ صلی اللہ علی حبیبہ۔